الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما أما بعد فأعوذ
أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومن يوق شح نفسه فأولئك هم المفلحون صدق اللہ العظیم۔ اللہ تعالیٰ دی حمد و ثناء اور تعریفات تو بعد بے شمار لا تعداد انگنن درود و سلام سید الاولین والآخرین، امام کائنات، امام الرسل، امام المجاہدین، جنابنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ دے۔ بھائیوں اور دوستوں اور گھراں دے اندر بیٹھ کے سماعت فرمانے والی معززات مکرمات میری ماؤں اور بہنوں، میں تہاڈے سامنے 28واں سپارہ سورت دا نام سورت حشر آیات نمبر 2-9 تلاوت فرمائیے۔ اللہ مالک دے اگے دعا گو ہاں، اللہ تعالی مینوں گناہگار نو حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے، اور اللہ تعالی سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے۔ میرے بھائی اور میرے برادر، میرا جو آج جمعۃ المبارک دا عنوان ہے وہ ہے کہ اپنی ذات نالوں زیادہ اگلے بندے نو ترجیح دینا، کہ آودے تو زیادہ اگلے نو عزت دینا، آبدے تو زیادہ اگلے بندے دا احترام کرنا۔ ساڈے معاشرے دے اندر صورتحال اے بن چکی ہے، اگر چھوٹا تے او بڑے دا احترام نہیں کردا، اگر کوئی بڑا انہوں اے گل دا علم ہے کہ میں چھوٹیاں نال پیار کرنا ہے، چھوٹیاں دے شفقت کرنی ہے، محبت دی نگاہ نال دیکھنا ہے، پیار والا انہاں تے ہاتھ رکھنا ہے، لیکن بڑا اپنے حقوق نہیں ادا کر رہا، چھوٹا اپنے حقوق نہیں ادا کر رہا، میں قربان جاواں اللہ رب العالمین نے اعلان فرمایا ہے کہ سونےوں امت محمدیہ نو اس بات تو آگاہ فرما دیو، اور میں تے کہا کرنا وا اسلام دی جتنی بھی تعلیمات نے قرآن پاک دا اگر مطالعہ کر لیا جائے، حدیث دا مطالعہ کر لیا جائے، نبی پاک دی فرمان غرامی دا اگر مطالعہ کیتا جائے تے سانو سبق صرف ایکو ہی ملدا ہے، ہمدردی دا ملدا ہے، یا خیر خواہی دا ملدا ہے، یا پیار دا ملدا ہے، یا محبت دا ملدا ہے۔ میرے پیغمبر نے اے نہیں کہا
کہ اپنے تو ود کے اگلے نو ترجیح نہیں دینی، بلکہ پیغمبر نے صحابہ دی تربیت ہی ایسی کی تھی۔ فرمایا صحابہ اپنے نالوں ود کے اگلیاں دا عزت اور احترام کرنا ہے۔ صحابہ آودے تو ود کے اگلے نو ترجیح دینی ہے۔ اگر ساڈے معاشرے دے اندر اثار پیدا ہو جائے، ہمدردی پیدا ہو جائے، محبت پیدا ہو جائے، تو حقیقت بات ہے اے معاشرہ جنت دا حقدار بن سکتا ہے۔ لیکن اسی ان ساریاں چیزاں تو دور ہاں، پیغمبر دے فرامین تو دور ہاں، نبی پاک دیاں حدیثاں تو دور ہاں، قرآن تو دور ہاں، ساڈے دلاں دے اندر محبت ختم ہو چکی ہے، پیار ختم ہو چکے ہے۔ آؤ ذرا اللہ دے قرآن دے غور فرمانا، اگے گیا یو اللہ دے قرآن دے غور فرمانا، پیغمبر دے فرامین نو دیکھیے، اللہ دے قرآن دیاں آیاتاں دے غور فرمانا، اور میں تیرے سامنے ایک دو احادیثاں بیان کراں گا، ذرا توجہ دے نال سماعت فرمائیں، شاید میری ایک جملے دی وجہ کر کے تیری میری نجات دا ذریعہ بن جائے۔ ویسے بھی تے رمضان المبارک دا مہینہ جا رہا ہے، برکتاں والا سیزن بڑی تیزی دے نال جا رہے ہیں۔ دعا کرو اللہ تعالی رمضان دے کیتے قیام، رمضان دیاں کیتیاں تلاوتاں اللہ اپنی بارگاہ چ قبول و منظور فرما لے، اور جڑے رمضان دے باقی روزے رہ گئے نے اللہ پاک سانو رکھن دی توفیق عطا فرمائے۔ میرے بھائی، میرے برادر، میرے اور تہاڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، میری زبان دے بار بار اے نام آونے محمد صلی اللہ علیہ وسلم، تے ہر بندے نے درود پڑھنا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ بڑے ہی فضائل نے، مناقب نے درود دے، انشاءاللہ ایک جمعہ محمد صلی اللہ علیہ وسلم دے نام تے بھی پڑھاواں گے کہ جیڑا نبی دا نام سن کے درود پڑھ دے، آقا نے ان دی فضیلت کتنی بیان فرمائی ہے، نبی پاک نے ان دے بارے انعام کتنے دسے نے۔ ذرا اللہ دے قرآن دے غور فرمانا، اور جیڑی آیات میں تیرے سامنے تلاوت فرمائی ہے نا، انہاں تو کچھ پچھلیاں آیاتاں دے اندر، اس آیات تو دو آیات پچھلیاں دے اندر بھی اللہ تعالیٰ نے نام بڑے پیار اور محبت دے نال گلاں سمجھائیاں نے۔ ذرا قرآن دے الفاظ دے غور فرمانا، اللہ ذوالجلال والاکرام اعلان فرما رہے نے، اے میرے سونیا محبوبہ اعلان فرما دے ونا، سورت دا نام سورت حشر 28 ماسی بار آئے، آیات نمبر 7 پڑھن لگاواں، اللہ دا قرآن اعلان فرما رہے آئے، اللہ فرما دے نے ما افا اللہ علی رسول، ان دے اندر اللہ تعالیٰ نے مال فے دا تذکرہ فرمایا۔ مال فے کیے کہ صحابہ جنگ واسطے جاندے، نبی پاک جنگ واسطے جاندے، لیکن دشمناں دے نال جنگ نہیں ہوئی، انہاں دے مال تے قبضہ کر لیا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم جنگ نہیں ہوئی، دشمن نس گئے نے، انہاں دے مال تے قبضہ کر لیا،
او مال جیڑا اس مال نو مال فہ کہا جاندا ہے۔ اور نال ایک اور بات نوٹ فرما لو، مال فہ اوے جندے تے صرف اللہ تے اللہ دے رسول دا حق ہے، نہ صحابہ دا حق ہے، نہ غریبان دا حق ہے، نہ مسکیناں دا حق ہے۔ ایک مال غنیمت، مال غنیمت انہوں کہا جاندا ہے کہ دشمناں نال جنگ ہوئی ہے، جنگ تو بعد جیڑا مال قبضے اندر آ گیا نا، نبی پاک او مال نو لے آئے نے، ان دے چو پئیما حق جیڑا او اللہ دے رسول دے، باقی جیڑے چار حق نے نا او فرمایا غریباں مسکیناں ماڑے اندر تقسیم کر دے وہ، او جیڑے چار حق نے او کنہ واسطے اعلان فرمایا ہے، او بھی قرآن دس رہے ہے۔ فرمایا للفقراء المہاجرین الذین اخرجوا من دیارہم واموالہم یبتغون فضلا من اللہ ورضوانا وینصرون اللہ ورسولہ اولئک هم الصادقون۔ اس تو پچھلی آیات بھی سماعت فرما لو، فرمایا ما افاء اللہ علی رسولہ من اہل القرى فللہ وللرسول ولذی القربى والیتامى والمساکین وابن السبیل کی لا یکون دونة بین الاغنیاء منکم وما آتاکم الرسول۔ بڑا اہم مسئلہ بیان فرمایا ہے، فرمایا وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ ان اللہ شدید العقاب۔ فرمایا محبوبہ اعلان فرما دے وہ نا، اللہ دا پیغام دے آرڈر دے حکم اے آگے آئے، وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا۔ فرمایا جو تہانوں اللہ دے رسول نے دے دیتا ہے انہوں مان لو، انہوں تسلیم کر لو، باقیاں ساریاں چیزاں نو چھڑ دے وہ۔ اللہ نے روزہ دیتا ہے، روزے نو قبول کر لو۔ پیغمبر نے تو ہانو دسیا ہے حج دا طریقہ دسیا ہے، اس طریقے نو قبول فرما لو۔ اللہ دے پیارے نبی نے نماز تو ہانو دسی ہے، اور نماز پڑھن دا طریقہ بھی تو ہانو دسے آئے، اس طریقے نو قبول فرما لو۔ جگاں دے پیر نے صدقہ خیرات کرن دا طریقہ بھی سمجھایا ہے، فرمایا اس طریقے تے پیروکار بن جاؤ نا۔ آن ذرا حدیث سماعت فرمانا، حدیث سماعت فرمانا۔ سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ، عبداللہ روایت نو بیان کر دینے، عبداللہ فرما دے نبی پاک صلی اللہ علیہ وسلم
وسلم دی زبان مبارک دے اندروں میں سنے آئے آقا فرماندے نے نبی پاک نے فرمایا ہے اللہ نے انہاں عورتاں دے اپنی لعنت فرمائی ہے سونیاں کیڑیاں عورتاں جنہاں تے رب دی لعنت ہے عبداللہ فرماندے انہاں عورتاں تے لعنت ہے جنہاں نے رب دی تخلیق نو ہی بدل چھڑیا ہے اللہ اللہ غور فرمائی ان دے اندر کلیاں عورتاں ہی شامل نہیں بلکہ مرد حضرات بھی شامل نے عبداللہ فرماندے میں اے روایت نو بیان کیتا نا کہ اللہ دے پیارے نبی دی میں زبان دے اندروں سنے آئے آپ نے فرمایا اللہ نے انہاں عورتاں دے لعنت فرمائی ہے جنہ عورتاں نے اللہ دی تخلیق نو بدل دیتا ہے تخلیق دا مطلب کیا ہے اللہ پاک نے انسان نو بڑا ہی خوبصورت بنایا ہے اللہ پاک نے انسان نو بڑا ہی حسن و جمال بنایا ہے انہا حسین و جمیل ہون دے باوجود بھی آپ نے بڑویٹیاں نو باریک کرواندہ آندہ میری خوبصورتی اور زیادہ بڑھ جائے گی اللہ نے انسان نو اتنا خوبصورت بنایا ہے آپ نے دنداں مبارکاں دے اندر فاصلہ پیدا کرواندہ ہے آندہ کہ دنداں دے اندر خوبصورتی پیدا ہو جائے گی اندہ مطلب وے اللہ دی تخلیق نو بدل دائے اللہ نے انسان دا جسم مبارک اتنا خوبصورت بنایا ہے آپ نے جسم مبارک دے نام لکھواندہ ہے اندہ مطلب وے اللہ دی تخلیق نو بدل دائے عبداللہ فرماندے جدوں میں اے روایت نو بیان فرمایا نا ایک عورت جندہ نام ام یعقوب ہے وے کی نام حضرت جندہ نام ام یعقوب ہے وے اے عورت چال دی عبداللہ دے کول تشریف لے آندی آگے آندی عبداللہ جی تسی ایس روایت نو بیان فرمایا ہے کہ جیڑیاں عورتاں اللہ دی تخلیق نو بدل دیاں نے انہاں عورتاں دے اللہ دی لعنت دے اوے عبداللہ میں سارا قرآن کھول مارے آئے لیکن نبی دا اے فرمان مینوں نہیں ملیا اوے عبداللہ دس نہ مینوں اے نبی دا فرمان کتھے لکھیا ہوئے آئے عبداللہ فرمان دے نے ام یعقوب سورۃ حشر نہیں ہو پڑھی ام یعقوب فرمان دیا نے عبداللہ سورۃ حشر تے میں پڑھی ہے عبداللہ فرمان دے نے ام یعقوب ان دے اندر اللہ نے اعلان فرمایا ہے وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ وَمَا نَهَاكُمْ عَنْهُ فَانْتَهُوا وَاتَّقُوا اللَّهَ إِنَّ اللَّهَ شدید العقاب عبداللہ فرمان دے نے ام یعقوب ایسا آیات دا مطلب ہی ایوے جو رب نے توہانو دے دیتا ان دے تے عمل کر لو جن دے تو اللہ نے منع فرما دیتا ان دے تو رک جاؤ ام یعقوب آندیاں نے عبداللہ ٹھیک ہے تیری گال میں تسلیم کر لینی لیکن عبداللہ اے ساریاں چیزاں
چیزاں تیری بیوی دے اندر بھی شامل نے۔ اللہ اللہ عبداللہ دے نے یعقوب میں ایتھے بیٹھا ہویا ماں، جا میرے گھر دے اندر جا میری بیوی نو ویکھ گیا۔ یعقوب جلدی نہ لٹھیاں، سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ دے گھر دے اندر تشریف لے جاندیاں نے، جا کے عبداللہ دی بیوی نو ویکھیا تے بعد دے اندروں کچھ دیر تو بعد نہ عبداللہ دے کول تشریف لے گیا آ گیا دیاں نے، عبداللہ تو سچ گیا ہے، تیری بیوی دے اندر ایسی کوئی چیز بھی موجود نہیں ہے وے۔ عبداللہ دے نے یعقوب پھر گل سن لے، اگر عبداللہ دی بیوی دے اندر ایسی کوئی چیز موجود ہوئے پھر او بیوی عبداللہ دی بیوی نہ ہوندی۔ اللہ اللہ، اسے واسطے اللہ نے قرآن نازل فرمایا ہے، فرمایا محبوبہ اعلان فرما دے ونا وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ ان اللہ شدید العقاب۔ اے مال خرچ کتھے کرنا ہے؟ قرآن دس رہا ہے، فرمایا للفقراء المہاجرین الذین اخرجوا من دیارہم واموالہم یبتغون فضلا من اللہ ورضوانا وینصرون اللہ ورسولہ اولئک هم الصادقون۔ آنا میرے بھائی میرے برادر غور فرما لے، غور فرما لے، اللہ رب العالمین نے انہا مال دا حقدار مسکیناں نو بنایا ہے، غریباں نو بنایا ہے، تے جڑے انصار نے نا جدوں مہاجر انصار دے کول تشریف لے کے گئے نا، انہا انصاراں نے مہاجران نو انیاں عزتاں عطا کی دیاں، آودیاں جانا نالوں ود کے انہ دیاں عزتاں کی دیاں، آودی ذات نالوں ود کے زیادہ مہاجران انصار نو ترجیح دی دیئے۔ انہ ساریاں چیزاں دا آغاز کتوں ہویا ہے؟ تیرے میرے محبوب دے کروں انہ ساریاں چیزاں دا آغاز ہویا ہے۔ دلیل کیا ہے؟ آنا سماد فرما لے میرے اور تہاڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ کہو صلی اللہ علیہ وآلہ وسلم دی پیاری بیوی سیدنا ام سلمہ رضی اللہ تعالی عنہا، حدیثاں دے انبار لگا دے وانگا، ذرا توجہ میری طرف کردہ جائیں۔ ام سلمہ حدیث نو روایت کر دیاں نے، افطاری دا ویلا سید دینا ام سلمہ رضی اللہ تعالی عنہ روٹی پکائیے تے سامنے رکھ لئیے، اذان دا ٹائم دا انتظار کر رہی نے، کدوں بلال اذان کوے میں روزہ افطار کر لواں، کدوں بلال اللہ اکبر دی صدان بلند کرے۔ ام سلمہ فرما دیاں میں روزے نو افطار
افطار کر لواں افطاری دا ٹائم بالکل قریب ہے آپ دی ذات نالو ود کے اگلے نو ترجیح دینی یہی موضوع ہے نا غور فرما لے ذرا افطاری دا ٹائم اذان دا انتظار کر رہی نے کدوں بلال دی آواز میرے کناں دے اندر داخل ہوئے میں روزے نو افطار کر لواں لیکن پروانیاں ادھروں ایک دروازے دے دستخط دین والا دستخط دیندا ہے آندا ہے او نبی دے گھرانیوں کوئی چیز ہے جے تے اللہ واسطے مینوں دے دیوا میں قربان جاواں سیدنا ام سلمہ رضی اللہ تعالی عنہا حضرت بریرہ نو حکم دیندیاں نے اونی بریرہ جا روٹی اٹھا لے تے سوالی نو دے دے بریرہ دیاں نے ام سلمہ جی ایک روٹی دنگے جن دے نال تو سا روزے نو افطار کرنا ہے ام سلمہ اگر ایوی میں سوالی نو دے دیواں پیچھے رہ کی جانا ہے رب دیاں طرح طرح دیاں نعمتاں کھان والے غور کر لے جو کر کے بریرہ نے حضرت بریرہ نے روٹی چوکی تے سوالی نو دے دیتی ہے میں کہا کرنا ماں رب کسے دا بھی حق نہیں رکھ دا جے میں نہیں ماندا بندہ پورا دن مزدوری کرے شام ٹائم ان دا حق انہوں نہ ملے اور رب کسے دا بھی حق نہیں رکھ دا جے حضرت ام سلمہ نماز پڑھن لگ پیندیاں نے نماز تو فارغ ہوئیاں نال ادھروں دروازے دے ایک دستخط دین والا دستخط دیندا ہے تے پنی ہوئی بکری لے آ کے حضرت بریرہ نو دے دیندا ہے حضرت بریرہ نے بکری لئی تے ام سلمہ کول آ جاندیاں نے حضرت ام سلمہ آندیاں نے بریرہ آپ دے نالوں ود کے اگلے نو ترجیح دیتی ہے انہی بریرہ آپ دے تو ود کے اگلے دا خیال کی دھائے انہی بریرہ کل قیامت والے دن اللہ نے اجر دینا ہی دینا سی لیکن بریرہ اللہ نے دنیا دے اندر بھی دگنا چگنا کر کے عطا فرما دیتا ہے آنا غور فرما لے ایسے واسطے قرآن آندہ وَمَن یُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَئِکَ هُمُ الْمُفْلِحُونَ اے سونیا آو دے تو زیادہ اگلے دا خیال کی دا کر ہر ٹائم آو دے باری نہ سوچی جایا کر اے غمگین نہ ہویا کر پریشان نہ ہویا کر او یار تیرے محبوب نے صحابہ دی تربیت اے کی دیئے اے میرے صحابہ آو دے نالوں ود کے اگلے دا خیال کرنا ہے آو دے نالوں ود کے اگلے نو زیادہ ترجیح دینی ہے آنا ذرا غور فرما لے میرے اور تیرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دا خود طریقہ مبارکہ کیے میرے آقا انج کر کے تشریف فرمانے صحابہ دا بھی جنب غفیر تشریف فرمائے ایک عورت آن والی آئی ہے آ کے میرے محبوب نو تحفہ پیش کر دیے چادر دا تحفہ میرے محبوب نو دین دیے
آندی ہے محبوبہ آپ دے ہتھاں نال گن گن کے بنا کے لے کے آئیاں سونےوں تہاڈے واسطے چادر لے کے آئیاں سونےوں میرا دل نہ توڑے آجے بڑیاں آساں تے امیداں لے کے آئیاں اللہ دے نبی میرے تحفے نو قبول فرما لین گے صحابہ بیان کر دے ویسے بھی نبی پاک نو چادر دی ضرورت سی ایج کر کے نبی پاک نے چادر مبارکہ پڑی تے حجرہ پاک اندر تشریف لے جان دینے جا کے اللہ دے نبی نے پرانی چادر لا دیتی ہے اور نوی چادر لئی تے دوبارہ صحابہ دے اندر تشریف لے کے آگے بیٹھ جان دینے تے نبی دے دیوانے نبی پاک نو وین دینے نال نال گلاں کر دینے آن دینے یار نبی پاک سونے کڈے لگ دے پینے یار نبی پاک پیارے کڈے لگ دے پینے نبی پاک نو چادر پھب دی بڑی بئی ہے ہج کر کے صحابہ آپس دے اندر گلاں کر دے پینے ایک صحابی تھوڑا جہا آگاہ ہویا آندہ سونےوں واقعی چادر بڑی پیاری لگ دی بئی ہے تے اگر سونےوں مینوں دے دے وہ گے تے پھر کیا ہی بات اللہ اللہ میں تے پھر کہا کرنا سنو کن لا کے عورت ایک آئی پنجابی جے نا سنو کن لا کے عورت ایک آئی بطور تحفہ ایک چادر لے آئی نبی پاک نے زین دن فرمائی نبی پاک نے زین دن فرمائی مرید ایک بیٹھا ہویا سگایا آگے کہن لگا چادر کنی سونی ہے پھبی کہن لگا چادر کنی سونی ہے پھبی ذرا مسکرائے باتیں سنائی تینوں چنگی لگ دیے تو لے جا پائی تینوں چنگی لگ دیے تو لے جا پائی تیرا چادر نو ترسے نہ دل یارا صحابیاں دینے یار چنگا بندہ نبی پاک انہیں پہ صحابی آپس اندر کلاس فیلو جنے آپس اندر گلاں باتاں دے یار عجیب انسان آقا انہیں پیارے لگ دے پیسان تینوں اس بات دا علم بھی ہے سی نبی پاک نے انکار نہیں کرنا آقا نے منع نہیں کرنا آقا کیونکہ میرے آقا آو دے تو ود کے اگلے نو ترجیح دین دینے میں قربان جاواں صحابی دی بھی سوچ بڑی آلہ ہے آندائیو سونےوں میں اس واسطے نہیں لئی اس چادر نو میں استعمال کراں بلکہ چادر میں اس واسطے لئیے اے چادر نبی دے جسم مبارک دے نال لگ گئی ہے اس چادر نو لجا کے میں اپنے گھر دے اندر سنبھال کے رکھ دینا ہے اور میں اپنے ورثانو اے نصیحت کرنی ہے اوے میرے بیٹے ہو میری بیٹی ہو اوے میرے گھر والے ہو جدوں میں دنیا تو وفات پا جاوانا جدوں میں ایس فانی دنیا نو چھڑ کر کے چلا جاواں تسی مینوں کفن نہیں دینا
دینا کفن دے مطابق کفن دے مقابل اندر تسی اے نبی پاک دی چادر مینوں دینی ہے شاید اس چادر دی وجہ کر کے اللہ تعالی میرے تے جہنم دی آگ نو حرام فرما دے وے ہوئے مسلمانہ غور فرما لے ہوئے میں تیری سوچ تو قربان جاواں آج انی عمر لنگا لیو کام پھر بھی او کرنا ہے او یار ہے یہ جوانی چڑھ رہے آئے اپنی جوانی نو درست کر لے آج عادتاں پہ گئیاں بڑھاپے تک عادتاں ہی رہنیاں نے عادتاں نہیں بدل سکدیاں روٹین نہیں بدل سکدی اگر رب چاہے ہدایت نصیب فرما دے وے اگر میرا رب چاہے تینوں ہدایت یافتہ کر دے وے میں پچھلے جمعے تیرے اگے عرضاں تے اپیلاں کردا رہا واں اوے سونیاں آودی زبان دے اندروں رب دیاں ناشکریاں ختم کر دے آودی زبان دے اندر اللہ دا شکرانہ پیدا کر لے آج بھی تینوں اے ہویاں نواں رمضان دا مہینہ جا رہا ہے برکتاں دا سیزن جا رہا ہے آودی ذات نالوں ود کے اگلے نو ترجیح دینی ہے اے نہیں سمجھنا اے تے ماڑا ہے اے تے غریب ہے مینوں رب نے او دا بڑا عطا کیتا ہے میرے مقابلے دے اندر دا نہیں ہے اے نہیں سمجھنا میرے کل علم بڑا زیادہ آگے آئے میں آودے تو وڈے دا احترام نہیں کرنا اے نہیں سمجھنا رب نے مینوں عزتاں عطا کیتی نے اندے کل دے عزت نام دی بھی چیز نہیں ہے وے آنا غور فرما لے میں تینوں ابتدا دے اندر ہی دسے آئے اوے ذرا توجہ میرے ول کردہ جائیں حدیثاں دے انبار لگا دے وانگا شاید میری ایک گل دی وجہ تو اللہ تیری میری نجات دا ذریعہ ہی بنا دے آنا غور فرما لے میرے اور تیرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا ایک سفر دے اندر نے حضرت جابر وی نال نے نبی پاک دے نال لال جابر وی جا رہے نے سفر بڑا قلیل تے لمبا سفر ہے نبی پاک نے ایک جگہ تے پڑاؤ ڈالے آئے فرمان دینے صحابہ جابر کتھے اے پیارے صحابہ دسو نا مینوں جابر کتے رہ گیا ہے صحابہ دے نے سونیو جابر دا اونٹ بڑا کمزور ہے جابر پیچھے رہ گیا آندائی ہوئے گا حضرت جابر فرمان دے میرا اونٹ اتنا کمزور اونٹ ہے میرا دل کردہ ایس اونٹ نو اس جنگل اندر چھڑ جاواں پیدلی محبوب دے پیچھے پہنچ جانا وہاں تھوڑی دیر گزری جابر تشریف لے آئے آقا فرمان دینے جابر خیر تے ہے وے جابر پریشان کیوں ہونا ہے سونے اونٹ ٹردا نہیں ہے گا اونٹ نے اللہ دے نبی تنگ بڑا کیتا ہوئے آئے اس واسطے سفر تو بھی پیچھے رہ گیا سا آقا فرمان دینے جابر اونٹ دیز مہار ذرا مینوں تے پھڑانا میں قربان جاواں غور فرمائی آقا فرمان دینے جابر اونٹ دی مہار ذرا مینوں تے پھڑانا میرے محبوب نے جابر دے اونٹ دی مہار بڑی نا حدیث دے الفاظ مل دینے اللہ دے پیارے نبی نے اونٹ نو ہل
ہلکا جیا چھانٹا لگایا آقا دے نے جابر آ اونٹ دی مہار پڑتے اونٹ دی دوبارہ ٹرائی کر کے اللہ اللہ آقا فرمان دے نے جابر اونٹ دی مہار پڑتے اونٹ دی دوبارہ ٹرائی کر گیا نا جابر اونٹ دے بیٹھے تے نالیاں دے نے اللہ دے پیارے نبی جی پہلے اے ٹردہ نہیں سی ہونے سنبھالے آئی نہیں جاندہ او میں آنا جابر تیری عظمت تو میں قربان جاواں اوے جابر تیرے اونٹ نو ہاتھ میرے محبوب دے لگ گئے نے اوے جابر یہ تا میرا محبوب دنیا تے تشریف لے کے آیا سی حلیمہ دی گدی ٹور دی نہیں ہے گی سی تے حلیمہ نے اپنی گدی دیا مہاراں میرے نبی دے ہاتھ نال لائیاں حلیمہ دی گدی ساریاں گدیاں نو کٹ دی جا رہی ہے نال بنو ساتیاں دائیاں آدیاں نے سانو دس نی حلیمہ ڈاچی کیوں نہیں روک دی جیویں جیویں روکے اویں اویں پیر چاک دی حلیمہ میں تیری عظمتوں قربان جاواں آج جابر دیاں واریاں آ گئیاں نے آقا دے نے جابر اونٹ نو ویچنا ہے ہاں ہاں سونیاں میں ویچنا ہے آقا دے نے جابر اونٹ دا ایک اکیا قیمت لانا وا جابراں دے سونیاں میں کنا تک راضیاں مینوں تو ہاڑی قیمت منظور ہے لیکن محبوبہ میں ایک شرط رکھنا چاہنا وا اوے سونیاں محبوبہ مدینے تک اونٹ دے سواری میں ہی کر کے جاواں گا سونیوں مدینے جا کے اونٹ توہانوں واپس کر دیواں گا جابر مدینے پہنچ جاندے نے جلدی دے نال میرے محبوب کو آ جاندے نے آگے آدھے نے سونیوں آو دی امانت نو وصول کر لو اللہ دے پیارے نبی نے بلال نو آواز ماری بلال ذرا تشریف تے لے گیا نا اے بلال جابر دی قیمت ادا کر دے بلال نے ایک اکیا قیمت جیڑی ہے حضرت جابر دی ادا کر دی ہے حضرت جابر بڑی خوشی خوشی جا رہے نے بڑے مہنگے دامن اونٹ میرا وک گیا ہے میں نبی پاک دے بڑا راضی ہاں انج کر کے جابر جا رہے نے آقا بلال نو پھران دے نے بلال ذرا جابر نو دے آواز مارنا حضرت بلال دے نے جابر نبی پاک بلا رہے نے حضرت جابر پریشان ہو جاندے نے آندے نے کوئی گڑبڑ ہو گئی ہے نبی پاک نے دوبارہ بلا لے آئے نبی پاک آندے نے جابر سودا منظوری نا جابر خوشتا ہے میں سونیوں کنا تک خوشا ہے یہ بھی پوچھ دے آقا فرمان دے نے جابر ایک اکیا قیمت بھی لے جاتے آودہ اونٹ بھی لے جا او یار میرے نبی نے دسے آودے نالوں ود کے اگلے دا خیال کرنا ہے میرے نبی نے اے نہیں دسے تیرا چل دا بے دوسریاں دا بیڑا گر کر دے میں آج تا ہم سایہ دا دشمن بن چکے آئے لیکن میں تینوں ابتدا دے اندر دسے اگر قرآن دا بھی مطالعہ کر لویں اگر نبی دیاں حدیثاں دا بھی مطالعہ کر لویں اگر نبی دے فرمان غرامی دا بھی مطالعہ کر لویں بات ایک ہی مل دیئے خیر خواہی مل دیئے ہمدردی مل دیئے پیار مل دائے آنا آخری حدیث سماعت فرما لے آج میں تیرے ذہن دے اندر اس بات نو داخل کر دینا ہے نبی نے آودے منن والیاں دی تربیت کینی آلہ کی دیئے او یار منن والے بڑی دور دی باتیں
آقا نے بیٹیاں دی بھی تربیت بڑی اعلیٰ فرمائی ہے۔ میرے آقا دی سب نالو چھوٹی بیٹی او یار جن دا نام حضرت فاطمہ ہے رضی اللہ تعالی عنہا، میرے محبوب دے کول تشریف لے کے آئیاں نے آگے آدیاں نے ابو جی حسن تے حسین بیمار ہو گئے نے، ابو جی بخار نے انتہا کر چھڑی ہے، ابو جی کوئی نقصہ ایسا بتاؤ نا جیڑا میں کراں اللہ حسن دے حسین نو شفائے کاملہ عاجلہ عطا کر دے وے۔ آقا فرماندے نے بیٹی فاطمہ اللہ دے کولو اے نظر من لے، اللہ اے میرے اللہ اگر میرے حسن دے حسین نو تو شفا دے دے وے اللہ ان دے بدلے اندر میں 3 روزے رکھاں گی، اللہ میں بھی روزے رکھاں گی، میرا دماد علی بھی روزے رکھے گا، اللہ میرا خامد علی بھی روزے رکھے گا، لیکن میں قربان جاواں اللہ نے حسن دے حسین نو شفا عطا کر دیتی ہے۔ آج پہلا دن فاطمہ نے بھی روزہ رکھے آئے، آج پہلا دن علی نے بھی روزہ رکھے آئے، اور یار پورا دن یہودیاں دیاں مزدوریاں کرنیاں، حضرت علی پورا دن یہودیاں دیاں مزدوریاں کر کر کے شام نو انہیں کو جو فاطمہ نو لے آگے دین دے، ہونی فاطمہ آج افطاری واسطے سامان تیار کر لویں، اور شام ٹائم رب دیاں طرح طرح دیاں نعمتاں کھانا ہے، افطاری دا ویلا ہو جاندا ہے، فاطمہ تے علی بیٹھے ہوئے نے، ادھروں دروازے تے ایک دستخط دین والا دستخط دیندا ہے، اور نبی دے گھرانیوں نبی دے گھرانیوں میں مسکینہ انہا عرصہ گزر گیا، انہیں دن گزر گئے نے، خان واسطے کوئی چیز میسر نہیں آئی، خان واسطے کوئی چیز نہیں ملی، جن دے دروازے جانا اگو ددکار دین دینے، میں بڑیاں آساں دے امیدہ لے گے آیا وہاں، اور ہر لڑکی دے عباسیاں علیاں دینے فاطمہ نی فاطمہ افطاری چکیے تے مسکین نو دے دئیے، افطاری اٹھائی مسکین نو دے دیئے، آپ پانی دے نالی روزہ افطار کر لے آئے، بات کیے آپ دے نالوں زیادہ اگلے نو ترجیح دیتی ہے، دوسرے دن پھر روزہ رکھے آئے، علی یہودی دیاں مزدوریاں کر کے شام نو کر دے اندر واپس آئے نے، لے آ کے فاطمہ نو جو دیتے نے نیم فاطمہ افطاری بنا لے آج روزہ افطار کرانگے، ادھرو ہے بلال دی اذان نہیں آئی یتیم دروازے آ جاندے، اے نبی دے گھرانیوں میں یتیم ہاواں، باپ دا سایہ دنیا تو چلا گیا، ماں بھی دنیا تو چلی گئی ہے، میں یتیم ہاواں، اے نبی دے گھرانیوں بڑیاں آساں تے امیداں لے گے آیا وہاں، کھان واسطے کوئی چیز موجود ہے تے دے دے وہ، افطاری چکیے یتیم نو دے دیتی ہے، بات کیے آپ دے نالوں زیادہ اگلے نو ترجیح دیتی ہے، آج تیسرا دن آگے آئے، افطاری واسطے حضرت علی سامان لے کے آئے نے، ادھروں بلال دی اذان دا ٹائم ہویا کھڑائے، ادھروں در
دروازے تے قیدی آ جاندا ہے، آ کے آندا ہے او نبی دے گھرانے ہو، نبی دے پروانے ہو، میں قیدی ہاں واں، جیل دے اندروں نکلیاں تھوڑے دن گزر گئے نے، خان واسطے کوئی چیز میسر نہیں آئی ہے گی، اے نبی دے گھرانے ہو بڑیاں آساں تے امیداں لے کے آیا واں، کوئی چیز ہے تے مینوں دے دے واں۔ علی آندے نے فاطمہ آج تیسرا دن نے، نی فاطمہ روزے بھی پورے ہو گئے نے، دے اللہ نے صبر دی توفیق بھی عطا کر چھڑی ہے، اور نی فاطمہ آج بھی افطاری چوکتے قیدی نو دے دے۔ ادھروں آسمان تو اللہ نے قرآن سیدات نازل فرما دیتا ہے، فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا۔ میرے بھائی میرے برادر، جمعہ دا نچوڑ یہ وے کہ آپ دے تو وعد کے اگلے نو ترجیح دینی، اگر دو گے انشاءاللہ اللہ تو ہانو اندہ اجر فائدہ ضرور عطا کرے گا۔ میرے بھائی میرے برادر، جو سنیا سنایا ہے اللہ پاک عمل کرن دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔